دوسری کی تفسیر بڑی دیر اسی اشارہ کر دینا دوسری دھی نواب کربلا دی بیوی نبی بابے دے سینے بغیر ندر نہیں شام ہوں دی آئی صدیقی صاحب 40 حویلی چکھارن 40 دروازے ایک حویلی آئی وچ 40 دروازے آنے شام ہوں دی آئی ہر دروازے نو کھٹکھٹا گیا دی کسے نو علم ہوئے بابا قدن ہوئے میں نے پیو دے سینے دے بغیر ندر نہیں ہمارا تیرے بیان قبول کرے امام زمانہ پتران دی زندگی تیسری دھی جس امام دا جنازہ چاوینا ہے سرکار امام جعفر صادق دی آئی اس امام دے 7 پتران 3 دھیان جی میں 14 ستارے آلے لکھے اللہ اکبر دھیان دے پردے ہونے جڑی چھوٹی دھی آئی فاطمہ اس بی بی نال امام دا بہت پیار اتنا کہ پیار ہے کہ بابا پانی پیندہ تے کول آن کے نکے نکے ہاتھ مار کے آدھی تھوڑا چھوڑ دیں واہ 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 اے حقی میں بسم اللہ گر رہا جت بابا باندھا اٹھائی باندھی بابا سفر ویندہ انتظار سیدادہ ایک رات آدھ رات دے ویلے امام گھر دے وچ آئے کئی سفر تو لٹھائے سرکار امام موسیٰ کاظم بین جھولی پائی بیٹھے تے ہولے ہولے آدھے بین بین سم پو آدھ رات ہو گئی ہے بیرانو لے کے آدھی پہ تو سم پو میں راضی واہ واہ میں کو بابے دے سینے دے بغیر نگر نہیں آدھے جڑا میرا بابا آسیم ہے وال سمسان بالکل نہیں تھکیں دا وین کرن لگا دھیاں دے پردے ہونے امام آئے بیٹا جی بابا سمیں نہیں بابا جان میری بہن کو کچھ سمجھاؤ بابا جان گھر نہیں ہوندے آپ نہیں سمجھیں بابا میں کو بھی سمجھ نہیں دے دی امام لیٹ گئے تو دھین سینے تری ڈایا امام پیار کر کے فرمایا بیٹا میری گل غور نال سن میری سینے تے سمیا کر بیٹا ہیلک نہ بن تھکی نہ جنی تھی بیٹھا تھا پتر جڑے ویلے ہیلک دھیاں بن ویندیاں پھر پیو ٹر ویندیں تے دھیاں رل ویندیاں کہندی وے بابا مینوں سمجھ نہیں آئی جھولی پھیلا جے بے اولاد بیٹھے جڑی نیک دعائی دلی چ رکھی جڑی ویلے آنکھ وسے اس ویلے معصوم نے واسطہ پایا کر مولا میری یہ دعا قبول کرو وہ قبولیت کا ٹائم ہوندا ہے آنکھ وسے جو سائیں موڑتے ہی نہیں دعا اللہ اکبر دیاں دے پردے ہونی خدا جان دے معمولی جا ہو سکے بچہ کر لیں جی میں بیٹا سمیا کر اے لکنا بان جڑا دھیاں ہیلک بن ونجن پیو ٹر ویندے دھیاں رول ویندیاں بابا میں نے سمجھ نہیں آئی فرمایا پتر پھر میں تینوں سمجھا دینا ساڈا دادا ہا نام حسین واہ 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 جڑا تھک پیا ہوندا اپنا نصیب ہے میں تو بہت 17 چھوڑ دیتی ہیں کہ وین کرن لگا دھیاں تو ساڈے دادے دیاں اور بھی ہیں لیکن جڑی چھوٹی دھی آئی اس نال بہت زیادہ پیار آئی بیٹا اتنا کہ پیار آئی بابا میرے طرح فرمایا تیرے نالوں بھی زیادہ پیار آئی ساڑا دادا آدھا ہوندا جڑے ویڑے چھے اس میری دھی نہ ہوئے وہ میں نو گھاری چنگا نہیں لگدا اتنا پیار آئی اس دھی دے نال پترہ دے شاروں نے جڑی ہائے کی تھی گئی کسے غمی چنہ رومیں ہیں بابا اتنا پیار بیٹا اس تو بھی زیادہ بیان نہیں کر سکتا پھر ساڑا دادا دین دی تبلیغ لی ٹوریا بیٹا وہ دھی نال ٹور پئی اچھا بابا پھر کیا ہویا
فرمایا پھر ایک جنگل دے وچ ساڈے دادے نوں لٹ پے گئی پتر لٹ ایویں پئی ساڈے دادے دے بھرا مری گئے پتر مری گئے بتریجے مری گئے پتر اوکھا جا ٹائم آئی جڑے ویلے دھی دے سامنے کمینے نے پیو نو ماریا آدھی ہیں بابا جڑا کو دھی دے سامنے ماریا ہا تے اس ویلے ساڑے دھی دادے دی دھی دا حق بنتا اگے ونج کے منت کر کے آکھیا میں سیدادی ہاں ساڑا وطن دور ہے میرے بابے نو نہ مار ہیں وہ چھوڑ دے وے ہاں فرمایا پتر وہ چھوڑے نالے ہور ہوں دے وہ بڑا ظالم ہے میرا پتر 9 دفعہ کستے پیو دی گردن رکھی جائی جڑا آدھی آئی کمینہ زلفہ چا ہاتھ پاک تماچا مرے گا تو منتا کر گیا دی نہیں رکدا تے رلے ضرب چلا گٹھیاں مار میڈا گری جی بابا جی بابا جی بابا واہ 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 ایک بین کرنے لگا حد ہو گئی مولا سرکار بابا اتھے گل مک گئی فرمایا نہیں پوتر انہیاں اکھاں دے سامنے بھائی جانے 70 دوڑی نظر پاتا پرانے مدہ خان اکھاں دے سامنے تھی دے پیو دا سار تن تو جدا کیتے میں بابا دھی ویہدی رہی فرمایا پتر گل اتھے نہیں مکی دھی دے سامنے پیو دیا ظلفہ ہاتھ پائے جڑے ویلے سر چاہ کے کمینہ ٹورے آئے ماتم دی تیاری کری وہ بچی سامنے قاتل دے آن کے جھولی بنا گیا دی مینو دے تینو چامن دا وال نہیں آئے تینو کسے دسیا نہیں دھیاں سامنے پیو ینج نہیں چڑھی دے دی میں دور چاہے آدھی رہی ہے مینو دے جتھے ونجنائی میں چھوڑی آدھی گل مک گئی ماتم کرنا ہی تمہیں در دیکھی اس صدر تے مہرے جڑی پڑھن لگا دھیاں دے پردے ہونے گل مک گئی فرمایا نہیں پتر گل نہیں مکی پیو دی شہادت دے بعد میرا پتر 1600 میل دی منزل اس دھی نے کی تھی پتر میرا یقین کری 1600 میل دی منزل اتنا ماریا نے وہ دھی کنڈ بھار سام نہیں سکی جڑا سمدھی آئی پیشانی خاک تے ہی میں رکھ باندھی آئی تے وین کر کے آدھی آئی ویکھ لا تیرے قاتلہ دیا دھیاں نرم بستر اندر چھال گئی آدھی مٹیاں تے رول گئی آیا میرا نواب بابا دی بابا یا سیدہ میری سین جڑیاں کھا وسیاں بیان کسے اور غمی جی نہ وسیڑا پتران دے شار جی بابا بسم اللہ حد کر چھوڑی آئی میں بسم اللہ کرام لو دو وین سن لو تیری محبت اتنا ہر آنکھ یہ ہوئی ہے سونا وضو کی تا ایک منزل ودھا غریب دا جنازہ آوے دھیاں دے پردے ہونے شریفاں کیڑی 70 تین سناواں تے کیڑی چھپاواں بھائی جان جی میں پڑھے آئے اس امام تے 7 مرتبہ قاتلانہ حملہ کیا ذمہ نہ روایت دے رہے آلے پڑھتا پیاں آج تو پہلے 17 ہی تھے میں نہیں یہ مضمون پڑھے بھائی دا حکم آئی فون کیتا ہے علوی صاحب تواڈی مہربانی میں کہا نہیں تیری مہربانی میں اس کرونا شروع ہے تو میں جلسہ نہیں پڑھتا میں کیا لیکن تو آکھے تو میں آساں مولا انہاں دی زندگی کرے انہاں دے ویڑے چ کوئی مشکل ہے دور فرماویں آون والی ہے دور فرماویں تواڈے ویڑیاں چ کوئی مشکل مصیبت تکلیف ہے بادشاہ اس ذکر دے صدقے دور فرماویں جھولی پھیلائی کوین سناواں دھیاں لیاں جڑے ویلے 5واں حملہ کیتا نے کسے ویلے امام نو شیراں بھوک دے کے شیراں کل بھیجیا گیا ساریاں 17 بڑا بڑی دیر ہو سی شیر قدمت ڈٹھے مولا حکم تیرے دشمن برباد فرمایا تسی تھوڑے ہو جڑا ٹپے تے مریندا ہا اندے کول ڈھیر آیا
نانے دی امت نال جی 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 بسم اللہ آگے جڑا ادا کی نانے دی امت نال جنگل دے حیوان نہیں لڑاونے پھر بدماش لوگ سڈے نے جڑے ویلے امام آوے قتل کر دے ہاتھ اٹھے رہ جائے اللہ اکبر اے 70 دی معافی دی ہونا شہادت نہ ہوندی نہ پڑھا رول کے مراں اگر تیرے روامڑ واسطے غلط آکھاں اس تو بڑی قسم میرے کول کوئی نہیں جڑا 6واں حملہ موت دا کیتا ہے قرآن دے دیاں پارن دی قسم تیرے امام دے بچے تڑپین وہ ویلا کیڑا ہا جڑا آدھ رات دے ویلے تیرے امام دے گھر میں آگ لا دیا شولے آگ دے بلنے بلند ہوئے نا اللہ جان دے اس آگ وچ نکے نکے سر جگا جڑا ہے نہیں کر سکتا سر جگا اور بندہ لگتا ہی کچھ نہیں سائیاں دا جنے آگ نہیں جاتے یقین کرے آئے بھائی جان پھر امام دے گھر میں آگ چلائی نے آگ تو ڈر کے پیو دے پاسے دوڑے دھیاں دوڑیاں بابے دے نیڑے آن کے گل لگے جن بابا آگ ویڑا ہی بابا مسلمانہ ساڑے گھر نو آگ لا دیتی ہے اللہ جاندے جڑے ویدے شولے زیادہ آگ دے بلند ہوئے تے سیک ودن تے بال رننے اس ویلے امام دے چہرے تے جلال آیا امام آگ دے پاسے دے کے فرمایا تینو علم نہیں میریاں دھیاں چھوڑی تینو پتہ نہیں میریاں دھیاں دے سانے چھوڑے اللہ جان دے پھر آگ بجھنی شروع ہوئی امام دے آکھن دے جڑے ویلے اے آگ ٹھنڈی ہو گئی ساری محنتی 70 واسطے کی جڑے ویلے آگ بجھ گئی پھر امام دے بجھی ہوئی آگ ویکھ کے وین بلند ہوئے دھیاں دے پردے ہونے دھیاں پترا آکھے بابا جڑا آگ لگی آئی تے شولے بلند آئیں بابا اساں رننے آئے تو تساں نہیں رننے بابا ہون تے آگ بجھ گئی تے بابا ہون کی رون دے پہ فرمایا میں اس آگ نو نہیں روندا ایک آگ سانو کربلا لگی ہے جڑا بندہ آجا نہیں سمجھیا سیدادہ تیری جد دی قسم ہے سادات گھر میں 3 مرتبہ آگ لگی ہے ایک آگ وچ محمد دی تھی پاسا جل گئے اللہ جاندہ اس آگ وچ زہرا دیاں پسلیاں ٹوٹ دیاں رہیاں اس آگ دے وچ محمد دی تھی تڑپ دی رہی ہے وہ تو لوگ لگ دے رہے جی بابا تھوڑا حوصلہ کرو تھوڑا حوصلہ کرو جوانی جوانی پترہ دے شاہ جی میرے سردار بسم اللہ کرنا جی میں بسم اللہ کرنا خدا جانتا ہے بھائی جان تو آٹے ڈر تو مسائب نہیں پڑھے اللہ جانتا ہے تو آٹے ڈر تو مسائب نہیں پڑھے مدینے دے وچ ایک ایسی گلی آئی جس گلی دے وچوں حسن تے حسین گزر دے نہ ایک دن مجبوراً صحابہ دے نال گلی چو گزرنا جڈان دے ان واللہ مار بندے ہیں ایک دن مجبوراً گزرنا پہ رب محمد دی قسم گزر کے امام حسن مجتبہ رننے صحابہ ہاتھ جوڑ کے فرمایا پہلے گزر دینا ہے آج گزرے ہو تو رننے ہوئے کرے لیو اس گلی دی وجہ کرے امام فرمایا نہ پوچھا دا مولا نہیں ضرور ڈسو امام فرمایا او گلی ہے جس گلی چ میڈیاں اکھاں دے سامنے لوکا میری ماں حسن آدھا میں وحداریاں میری ماں نتازیانے مار دے حسن آدھا میں وحداریاں اینا میری ماں دا سار زخمی کی دے حسن آدھا میں وحداریاں اینا میری ماں دا رخسارا زخمی کی دے بسم اللہ کرا راجی بابا آگ کربلا لگی فرمایا جڑا ساڑا دادا ماریا کیا ادھر دھوپ تے اجا لاش پئی آئی یہ مسلمانہ آگ آگ لائی ہے بابا آگ لائی تے پھر دادیاں دا فرمایا اس آگ دے ویچ
ساڈا بہت نقصان ہویا ہے دادا بابا کیڑا نقصان فرمایا اس آگ دے وچ ایک بے غیرت نے میری ماں دے سر تو گردہ امام فرمیندے میرے پیو دے سامنے میڈیاں بہنہ دے سر تو گردہ میرے بابے دے سامنے میڈیاں بھوپیاں دے سر تو چادر لہے گی جانے ہر بی بی ادائیں بلدی ہوئی آگے میرا پتر دوڑی جدائیں میرا دادا سجاد چمڑے دے مسلح تے نماز پہ پڑھدا ہر بی بی سجے کھبے آن کے بہ گئی ہے بابا پھر کیا ہویا فرمایا پتر بی بیاں سجے کھبے بہ دیا گئیاں بابا نماز پڑھدا آیا میرے باب محمد باقر دی دید پہیے میرا پتر دروازے تے شمر کھلوتا لکھا میرا بابا اٹھیا تے شمر دے نیڑے آن کے نکے نکے ہاتھ جوڑ کے آدھا اندر نہ آمین اندر میری ماں دے کھلے اور وہاں میڈیاں بھوپیاں دے سر تے برکے نہیں میں بسم اللہ کرا شامل ہوئی ختم کرن لگا بھوپیاں دے سر تے چادرانے اچھا بابا پھر وہ ظالم رک گیا نہیں میرا پتر بابا اگے کیا ہویا پتر نہ سنو بہتر ہے نہیں بابا تھوڑا جا اور سناؤ اس آگے جو اور کیڑا نقصان ہویا فرمایا پتر جڑا میرے بابے نے منت کی تھی اس بے غیرت نے میرے بابے نے اندر داخل ہویا ہے اندر میریاں بھوپیاں تے ماما بہنا تے وال کھلے ہویا سجاد نان لگ دیا گئیاں ہیں اس ویلے میرا دادا سجاد رکوے چاہی معافی دے چھوڑے آئے جڑے ویلے پچھوں شمران کے مسلح جدوئیں ہاتھ پاکے اتنے زور دی چھکے آئے میرے دادے دی پیشانی ریت آ لگی ہے میرے دادے دے منہ جو نکلے آئے سبحان ربی العالی و بحمدہی اتو دادیاں بول کے آدیاں نماز مقام چادر لگ گئی حقی جڑا نہ ہو گیا ہے حقی مولا سجاد تیرا قرصہ قبول کرنا یہ حقی جڑا ادا کیتا ہی اللہ اکبر دھیاں دے پردے انہیں انتظار تینو نہ کراما دھیاں دے پردے انہیں ویلا گزر دا گیا اجڑا تینو گزارے آئی 14 دا اللہ جان دا دربار منصور تیرے امام نو صدے آئے اس کتے انگوراں زہر ملائیے انگوراں زہر ملا کے آدھے کھا غریب آدھا میریاں دھیاں دے سان چھوٹے زان مادہ تینو کھامڑا پوسی مڑا یقین کرے آئے تو دانے کھائیں اندر گزرتے گئے غریب خاک گیا دا اور کھا غریب دا کوئی گھر پچا میں نالا نظر دائی جی بچیاں دی زندگیوں نہیں قابو کری اپنے آپنوں جنیتی بیٹھائیں تکلان اس اے دیواران دے سہارے گھندا تیرا امام ٹوریا اللہ جان دائے جڑے وے اپنا دروازہ یان کھولے بھائی جان میں پڑے آئے سامنے دھی انتظار چاہائی جڑے ویلے امام دی دھی تے دید پئیے سنبھلیا تے بہویں لیکن سنبھل نہیں سکیا تیرا امام دروازے جب گیا ہے دھی نیڑے آن گیا دی بابا خیر آئی غریب دا بستر بنا میرا جگر باہر پیان ہے اللہ جان دائے دھی بستر بنے دی سجیوں بنے دیئے کھبیوں کٹھا ہوگا ہے جس بندے نو یقین نہیں چھوٹی بھی ہوئے انہوں گھر ونجے دے آکھی میرا پوتر بستر بنا تو جڑی دھی دے سامنے پیو تڑپ دا پیا ہوئے آدھی بابا آج تیرا بستر میرے گلو جی بابا شامل ہو جا کس امتحان چ نہ رہ جائیں زندگی دا پتہ کوئی نہیں اللہ جانتا ہے بستر تے دھی نے سہارا دے کے پیو نو لٹایا پھر امام فرمایا بیٹا میرے سینے تے لیٹ جا پتر متا مینو چائنا دا ہوئے متا سکون ملدا ہوئے اللہ جاندا ہے دھی لیٹیے تے جوانا 2 منٹ دے بعد دھی
تڑپن لگ پئیے آدھیے بابا پہلو بھی سمدیاں ایڈا سینہ گرم کڑائی نہیں ہویا بابا تیرا سینہ جو گرم ہے سیدہ دا مینو زہر مل گئی ہے زہر دا نام آیا ہے داڑی چم کے آدھیے زہر کے لئی ہو دیئے اے بابا زہر کس نو آدھینا ہی گل پہ کرے دیا امام نو خون دیئے گئے آئیے جگر دے جی بابا جی بابا جی بابا پتران دے شہرونی اور بچیاں دے زندگی ہونے اور مولا سجاد دے رسل حد کر چھوڑی آئی کوئی حضرت نہیں بچ گئی ادران دا بیل آئی 5 یا 6 منٹ اور پڑسا لیکن شامل ہوئی کوشش کری کوئی آنکھ وضو تو خالی نہ ٹور جائے زندگی دا پتہ نہیں کیڑے موڑ دے مک جائے اللہ جان دا تڑپ کے اٹھ میں پیو نوز جڑے ویلے خون دی کے آئیے خدا جان دے ویڑے چ دوڑ پئیے اکلا مرے دیے موسیٰ کاظم ویر اسحاق ویر عباس ویر علی ویر محمد ویر جلدی آؤ میرے بابے دے منہ جو خون پہ آنا ہے بندہ کیڑا ہے جڑا ہائے نہ کرے اللہ جان دے سجے کھبے پتر ویڑ گائن سامنے دھیاں آئین تے دھیاں دی دید پئیے پیو دی داڑی رات نہ رنگین ڈٹھیے پیو دی داڑی رنگین دے کے وڈی دھی کنا تو دور لاؤنے جھروبی دینا پھر چھوٹی سائن باہا تو زیور لاؤنے جھروبی دینا اللہ جان دے ساریاں پہ جی بابا جی بابا جی بابا مولا سجاد تیرا منہ دما دم جی بابا کسے غمت نہ روئے اور پتران دے شاروں نے حد کر چھوڑی آئی اللہ جان دے دھیاں زیور لہائن سیدادہ ساری صدر اس صدر واسطے پڑھئے دھیاں زیور لہا کے موسیٰ کاظم دے ہتھا تے ڈتے نا اے فرمایا ویر جلدی کر انہاں بازار لے جا انہاں ویت میرے بابے دا علاج کرا میرے پاس دیکھی اس ویلے تیرے امام تڑپ گیا دن موسیٰ کاظم میری دھی دے زیور باہر لائے کے نونی آدھا کیوں بابا سیدہ دا غیرت گوارا نہیں کر رہے دی اور میریاں دھیاں دے درہ دے کئی دی نگاہ وج پڑے میں آدھا مولا تیریاں دھیاں در آپ لہائے نا اے موسیٰ کاظم دے ہتھا دے دیتے نا میں صدق ونجا تیری دھی سکینہ دو جنہیں دور شمر لہائے آئے ایمیں لہائے آئے گھنڈے باندھ رہ گیا ہے جنہیں دور لہ گیا ہے جڑی آدھی ای بابا او گنہ دی رات نہیں رک دی لائیو جنازہ جے آگئے جے بڑیاں صدرہ پڑھنیان لائیو جے اندر لائے کے ہاں سنگ دے ہو زندگی دے پتہ نہیں رسا دے امام دے جنازے نو او دھیاں دے پر دے ہونے اے جی میں جنازہ یادہ پہ آئے اے مومنہ چایا ہوا ہے اللہ جار گئے جگہ میرے جنازہ تیار ہویا امام دا جنازہ کے لائیو بادشاہ دا جنازہ او دھیاں دے پردے ہونے اے جی میں مومنہ چایا ہے امام دا جنازہ تیار ہویا دھیاں ہاتھ بن گیا دیا موسیٰ کاظم آدھیاں منت لا اسا بابے دا جنازہ میرے چچا دیا ہے اللہ جاندہ میرے چمام اجازت دیتی ہے وہ دھیاں جنازہ چالیا میں صدق ونجا جدی بھی سامنے کھڑی آئی اور مشرق دے گھوڑے مغرب بجدے آئے اور مغرب دے گھوڑے مشرق بجدے آئے اور جڑی وائر کر کے آدھی آئی مویا تے ہاتھ مک دیئے آدھی مدہ غریب بابا ہے آدھی آئی میرا پردیسی بابا ہے محترم حسین سید البدردی کو پردے پر بات